جیڑا ظلم دے آخری منزل تے بے داغ اپنی پرواز کرے ہر گھوٹ پہنچا کر نفل ادا سہ سہ نل اجز نیاز کرے جیڑا باد وصال دے جیڑا باد وصال دے بولن دا پڑھنال قرآن آواز کرے کو ظفر حسین سگے دے جند سجدے تے رب ناز کرے جیڑا ظلم دی آخری منزل تے جیڑا ظلم دی آخری منزل تے بے داغ اپنی پرواز کرے ہر گھوٹ پہنچا کر نفل ادا سہ سہ نل اجز نیاز کرے جیڑا باد وصال دے بولن دا پڑھنال قرآن آغاز کرے کو ظفر حسین سدے دے جند سجدے تے رب ناز کرے کیا حسن حسین دا پوچھنا ہر انگ حسین حسین دائے ہر سید اس کائنات اندر در اصل امین حسین دائے حاکم حق نو کیوں نہ حق ہونیے ساڑے بچے یقین حسین دائے چھڑ کے پیر حسین دین دسے تینو پتہ نہیں دین حسین دائے اپنے ہوئے یا کوئی بیگانہ حسین با اپنا ہوئے یا کوئی بیگانہ حسین با قرضہ لہانی سگدا زمانہ حسین دا قرضہ لہانی سگدا زمانہ حسین دا ایک لکھ کئی ہزار آخر جواب دے گئے ایک لکھ کئی ہزار آخر جواب دے گئے جان حسین پاک تے نانا حسین دا قرضہ لہانی سگدا زمانہ حسین دا عرشی تے فرشی سارے تسلیم کر گئے عرشی تے فرشی سارے
گئے کائنات تو ہے اعلیٰ گھرانہ حسین دا قرضہ لہانی سگدا زمانہ حسین دا سبحان اللہ جزاک اللہ وڈی یاد